لو پنڈ والے مارو فیر تاڑی۔ آ گیا کبڈی پاؤن واسطے نواز باجے دا شاگرد، آ گیا انعام اللہ۔ چل وی ہو گیا میچ سٹارٹ اور اک کنڈی تے کھلوتا یاراں دا یار ملک اویس، دوسرے پاسے لگ گئی احمد جٹ۔ آ جٹاں دا منڈا پا لیاں بغلاں، آ کہ سفنے اندر مینوں ماہی ملیا، آ میں گل وچ پا لیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، او کتے فیر وسے نہ جاواں۔ آ ویکھ کر گیا قابو، مارو جٹ دے ناں دی تاڑی۔ آیا کلیم اللہ جٹ دا ویر آیا۔ منڈا ایدھر آ ذرا، 500 روپیہ جٹا، ایہہ سردار ندیم ڈوگر ولوں 500 روپیہ تیرے واسطے جاؤ گا۔ پنڈ والے اک واری مارو فیر مردے مجاہد واسطے تاڑی، سردار ندیم ڈوگر واسطے۔ پورے پنڈ وچوں سنمان کرنا ساڈا بھرا۔ اور آہ دیکھ آ گیا کبڈی پاؤن واسطے ایس ویلے دیکھ اسامہ کنگ، اسامہ کنگ لگا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ شہباز سینڈی، سینڈی، اک منڈا سیٹ کر دے، توں ہی آ جا ایہنوں۔ عابد جٹ آ گیا کبڈی دے وارے اتے، جٹاں دا پت۔ چل وی جٹا، کہندے خون دے وچ ہی ہوندی دلیری، او ملدی نہیں بازاراں چ۔ آ جٹ جاجاں دی چادر ورگے، بھن میداناں چ۔ رانا فیصل، رانا فیصل، میں سردار ندیم ڈوگر پچھلی وار پچھلے میچ تے وی 1000 روپیہ دے کے منڈے دی ہوا خراب کیتی ہوئی آ۔ ایہہ پچھلے میچ دے وچ سردار ندیم ڈوگر نے دو جپھیاں دے تے 1000 روپیہ دتا سی۔ لو آ گیا کبڈی پاؤن واسطے ساہن پت ملکاں دا، سیدو شاہ دا شہزادہ کبڈی پاؤن واسطے آ گیا ملک حسنین۔ آ نکل کے لگ گئی اسامہ کنگ۔ ایہہ 199 رسول پور گیدڑی دے وچ 1 لکھ روپے نال ایس منڈے دا سنمان ہویا۔ آئے، آیا ملکا، جی ملکا، مارو کھاں ملک دے ناں دی تاڑی۔ جی برانڈ پت۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے ملکاں دا پت، ملک سرفراز اعوان دا شیر پت۔ آ گیا بھائی نواز باجے دا برانڈ شاگرد، آ گیا ملک عمر سرفراز اعوان۔ آہ دیکھ یاراں دا یار کھلوتا ہویا موہرے، حیدر شاہ کھلوتا ہویا، وچ ڈوگراں دا پت کھلوتا ہے ایس بھالو ڈوگر، شاہ نواز بھالو ڈوگر۔ اور کیہڑا منڈا نکل کے ڈک پاؤ گا؟ لگ گئی احمد جٹ، جٹ دے ملک۔ آ جی، آہ نمبر ہو گیا ایس ویلے ملک عمر اعوان دا، نمبر ہو گیا ملک عمر اعوان دا۔ پنڈ والیا مارو کھاں تاڑی، منڈا بڑی دوروں آیا کبڈی کھیڈن واسطے۔ آیا منڈا میاں احسن، چل وی میاں احسن نوں کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ چونہہ جاپھیاں دے وچوں نکل کے لگ گئی کنی توں میاں احسن۔ ہائے، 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 یاراں دا یار دا ویر، نمبر ہو گیا میاں احسن دا۔ ایہہ پچھلے میچ دے وچ سردار ندیم ڈوگر نے ایس منڈے دے بڑے سنمان کیتے سیگے۔ اور کبڈی پاؤن واسطے آ گئے ایس ویلے فیر جیو، جیو جٹا، نمبر ہو گیا ایس ویلے جیہڑا جٹ دا، نمبر ہو گیا جٹ دا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے وی دیا اویس۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے فیر ساڈے اپنے پنڈ لیل پور یاراں دا یار کبڈی کلب توں۔ اور دیکھ موہروں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤ گا، چار شیر کھلوتے ایس ویلے شہباز سینڈی۔ اور دیکھ جیہڑا چونہہ جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤ گا، مارے ٹچ، نمبر ہو گیا جی، جی اوئے گڈی تیز، نمبر ساڈے اپنے پنڈ دا، مارو کھاں پنڈ دے ناں دی پنڈ والے تاڑی ذرا۔ کبڈی پاؤن واسطے ایس ویلے فیر تیار بہ تیار آ گیا انعام اللہ۔ چل وی انعام اللہ، ایس ویلے کبڈی دے وارے تے دیکھ پبا بھار نچدا پھردا منڈا۔ ایہہ نواز باجے کول لئیاں ہوئیاں ٹریننگاں ایس منڈے نے۔ آہ دیکھ سیدو شاہ دا بھائی لگ گئی حیدر شاہ، حیدر شاہ، پر نمبر ہو گیا انعام اللہ دا، نمبر ہو گیا انعام اللہ دا۔ سردار ندیم ڈوگر جی بہت شکریہ۔ اویس۔ اور ایہہ ساڈے علی مکھن بلوچ، آہ دیکھ علی مکھن بلوچ، علی، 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 نمبر ہو گیا علی مکھن بلوچ دا، نمبر ہو گیا علی مکھن بلوچ دا۔ اور آ گیا فیر کبڈی پاؤن واسطے ملک سرفراز اعوان دا پت۔ آ گیا 103 فلائی والے دی دھرتی توں شیر۔ چل وی سوہنیا، نکل کے کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ اوہ دیکھ نکل کے لگ گئی شاہ نواز بھالو، پر نمبر ہو گیا ایس ویلے ملکاں دے شیر پت دا۔ استاد زمان، او تیریاں ٹریننگاں توں صدقے جاواں، اللہ تینوں تندرستیاں بخشے۔ ایہہ مان ہے ساڈا شاہ نواز ڈوگر، ایہہ ساڈا برانڈ آ بھائی شاہ نواز۔ اور آہ دیکھ لا کے ماریا، نمبر ہو گیا ملک حسنین دا، نمبر ہو گیا ملک حسنین دا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے جٹاں دا پت، چل وی عابد جٹ۔ ایس ویلے جٹاں دے شیر پت نے بولیا دھاوا، جٹ نوں جٹ نکل کے لگ گیا۔ اور کہندے خون دے وچ ہوندی دلیری۔ ہائے، ہائے جٹ، جٹ، جٹ لوڑ نال لگدی زمین ورگا۔ اور نمبر ہو گیا ایس ویلے جیہڑا ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے ایس ویلے فیر آ گیا کلیم اللہ جٹ دا نکا ویر۔ ایہہ گورنمنٹ ڈگری کالج ولوں منڈا کھیڈدا آ گیا۔ ظفر اللہ جٹ۔ چل وی جٹا، آ گیا کبڈی دے وارے اتے۔ اور چونہہ جاپھیاں وچوں شہباز سہنی دے سیٹ وچوں کیہڑا منڈا؟ ساما کنگ، جیہدا 1 لکھ روپے نال مان سنمان ہویا۔ ایس ٹائم چونہہ جاپھیاں تے کیتا ہویا حملہ۔ آہ دیکھ کیہڑا منڈا نکل کے لگ گئی، شہباز میاں، شہباز سینڈی۔ آہ لگ گئی سینڈی، سینڈی، سینڈی۔ ایہہ پچھوکڑ پنڈ اس منڈے دا، 624 ہری کولیا۔ آہ کر گیا قابو نمبر سینڈی دا۔ مارو کھاں سینڈی دے ناں تے تاڑی۔ جیو سینڈی۔ نمبر ہو گیا شہباز سینڈی دا، نمبر ہو گیا سویرے شہباز سینڈی دے کھاتے۔ اور کبڈی پاؤن واسطے فیر تیار بہ تیار انعام اللہ۔ چل وی انعام اللہ، پا کھاں جیہڑا کبڈی۔ ایس ویلے انعام اللہ نے فیر بول دتا دھاوا۔ اور نکل کے کیہڑا منڈا ڈک پاؤگا؟ چار شیر کھلوتے آ، شاہ نواز جوگر کھلوتا ہویا، اک کنی تے کھلوتا ہویا حیدر شاہ۔ پچھے نوں ہو جاؤ یار، کیوں نہیں بھرا دی مندے تسیں گل؟ اوہ بزرگ بیٹھے یار، اوہ ڈسٹرب ہو گئے آ۔ ایہہ اشارے نوں کر رہے یار، پچھے تھوڑے۔ اوہ بابے پچھے بیٹھے بھا، اوہ تھوڑے تنگ ہوندے آ۔ نمبر انعام اللہ دا۔ ذیشان، آہ بزرگاں نوں ماڑا کنی دکھن نہیں، باقی خیر۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے گوجرے دی دھرتی ولوں منڈا، ایہہ وی منڈا ڈگری کالج ولوں کھیڈدا آ۔ آ گیا کبڈی پاؤن واسطے احسن۔ چل وی میاں احسن، احسن نوں کیہڑا منڈا نکل کے لگ گیا ایس ویلے؟ دیکھ جیہڑا چونہہ جاپھیاں وچوں۔ آہ دیکھ میاں احسن، میاں احسن، میاں احسن۔ دیکھ کردا کی اے، کردا کی اے، کردا کی اے، بھائی دا ناں اچا کردا۔ ایدھر آ ذرا، ایدھر۔ سردار ندیم ڈوگر آلا شیرا، ایہہ پچھلے ٹورنامنٹ دے وچ وی ایہہ سرداراں ولوں کھلے مان سنمان آئے سیگے۔ ہن فیر تیرے واسطے 500 روپے دا مان سنمان جاؤگا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے ملکاں دا پت۔ او پنڈ والے، اک واری تاڑی مارو کھاں، 8-8 پوائنٹ برابر۔ آیا میلہ جانگیاں نرا۔ جیو زاہد، آئے ہائے ہائے، آ یاراں دا یار، یاراں دا یار، یاراں دا یار، ہائے او یارا، ہائے او یارا، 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 یارا۔ مارو پنڈا ملک واسطے ناں دی تاڑی۔ ہم نچدے پنجابی ڈگا ڈھول تے لواں گے جی۔ ایدھر سردار ندیم ڈوگر لے، او بھرا لو وی نام لیا، سرداراں نے وی لینا 500 روپیہ۔ ایہہ سردار ندیم دا سنمان اے۔ آہ دیکھ یار، تیرے شیر نے بلے بلے کرا دتی۔ آ جا، آ جا ویسے۔ آہ 500 روپیہ سرداراں والا وی لے جیہڑا۔ جیو وی جا۔ زاہد، جیو زاہد، زاہد ریفری بہت سیانا ریفری کرایا تھا۔ ریفری چ جان وی بڑی اے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر منڈا، دیکھ ایس ویلے۔ چل وی پا کھاں جیہڑا کبڈی، ایس ویلے چونہہ جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤگا؟ آہ دیکھ نکل کے لگ گئی کنی توں منڈا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اور کبڈی دے وارے اتے آ گیا ایس ویلے۔ چل وی سوہنیا، پا کھاں جیہڑا کبڈی۔ اوہ کہندے مارے نوں کاہدا دمکاؤنا، ایہہ اوہ تاں پہلاں ہی گھابردا۔ فیر سواد تے آویں مترا، جے تینوں ٹکرے کوئی پت برابر دا۔ او پت برابر دا کیہڑا منڈا نکل کے لگ گئی پت برابر دا؟ او لگ گئی حیدر شاہ، کہ حیدر، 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 نعرۂ حیدری۔ جیو حیدر شاہ، نمبر ہو گیا حیدر شاہ دا۔ بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر ملک حسنین۔ چل وی ملک حسنین، پا کھاں ذرا کبڈی۔ آہ دیکھ نکل کے لگ گئی ایس ویلے میاں شہباز سینڈی۔ نمبر ہو گیا جھوٹے دا، نمبر ہو گیا 5911 دا، نمبر ہو گیا ملک حسنین دا۔ آیا ملک حسنین، سیدو شاہ ایویں نہیں مان کردا اپنے پت تے۔ اور کبڈی پاؤن واسطے ایس ویلے فیر تیار بہ تیار۔ آہ بندے فیر سارے باہر آ۔ رانا زمان جی، بندے ہن باہر آ، کیہنوں کیہنوں نمبر دینا، دسو۔ یار، کاؤڈی شروع ہون دیو۔ دوواں والے جنے بندے باہر آ، میرا خیال 17-17 پوائنٹ دینے چاہیدے۔ جی اوئے، جی زاہد، جی سر، آپ ہی کاؤڈی پاؤن آ گئے؟ اچھا، پچھے۔ کبڈی پاؤن واسطے آ گیا انعام اللہ۔ ایس ویلے انعام اللہ، انعام اللہ نوں کیہڑا منڈا ڈک پاؤگا؟ چونہہ جاپھیاں دی بنی ہوئی اے سنگلی، چار ویر کھلوتے ہوئے آ موہرے۔ دیکھ اک کنی تے کھلوتا جٹاں دا پت، دوئے ڈوگر نوں ماریا ٹچ۔ نمبر ہو گیا ایس ویلے ڈوگر۔ ہاں جی، ڈبل ٹچ۔ ریفری میں پہلاں دسیا بہت سیانا ریفری آ، تھوڑا جیہا ڈھڈ گھٹا لا، دوڑ واہوا لگیا کروگی۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے۔ چل وی علی مکھن بلوچاں دا پت۔ آہ دیکھ علی مکھن نوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤگا۔ آہ دیکھ کنی توں نکل کے لگ گیا منڈا۔ دیکھ ایس ویلے راہ ڈک لین دیاں کردا کوششاں۔ ہائے ہائے ہائے، نمبر ہو گیا علی مکھن دا، نمبر اپنے پنڈ دا۔ مارو کھاں پنڈ والے پنڈ دے ناں دی تاڑی۔ جی زبیر بلوچ، طیب بلوچ، ایہہ طیب بلوچ ساڈا ویر آ اور ساڈا ایہہ ویر سارے بیٹھے ہوئے، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ اور ایدھر دیکھ ایس ویلے فیر نکل کے لگ گئے منڈا ڈوگراں دا۔ سردار ندیم ڈوگر نوں انعام ہوؤگا جدوں جپھا لاوے، پر نہیں لاؤنا سی۔ نمبر ہو گیا ایس ویلے فیر ریڈر دا۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا فیر ملک اویس دا یار، آ گیا ملک اویس دا بھراواں ورگا ویر، آ گیا کبڈی دے بارے اتے میاں احسن گوجرے دی دھرتی ولوں۔ ایہہ گوجرے کالج ولوں منڈا کھیڈدے آ، جڑانوالے وی منڈا کھیڈ گیا، پوری بلے بلے کرائی آ۔ آہ نکل کے لگ گئی شہباز سینڈی، شہباز سینڈی پچھلی ریڈ تے 500 روپیہ سردار ندیم ڈوگر نوں لایا۔ آہ دیکھ شہباز سینڈی کہندا میں وی لاؤں گا، پر نا نا نا، ہائے جیو میاں احسن کہندا میں اپنے بھائی دی عزت رکھنی آ۔ ایہہ پچھلی ریڈ تے سردار ندیم ڈوگر نے 500 روپیہ دتا، تینوں نہیں پتا نواں پٹرول پیا ہویا منڈے دے وچ۔ نمبر ہو گیا ایس ویلے میاں احسن دا، نمبر ہو گیا میاں احسن دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے ذیشان، بندے تیرے کیوں نہیں؟ ڈبل ٹچ، ڈبل، چھڈ دے، چھڈ دے ملک صاحب، چھڈ دے، چھڈ دے۔ جی ریفری، ریفری صدقے جاواں تیرے۔ نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ لو کبڈی پاؤن واسطے فیر آ گیا ذیشان۔ بندے ہور بڑے ہوندے یار، اوتھے بزرگاں نوں ڈسٹربنس بندی اے۔ اور ایدھر ویکھ، فیر آ گیا کبڈی دے بارے تے۔ دیکھ ذرا چونہاں جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے لگو گا۔ سٹ محسوس کیتی اے، اللہ پاک رحمت کرے۔ دعا کریا کرو، پلیئر ساڈا سرمایہ ہوندے آ، تے رب سوہنا ایہناں نوں سٹ پیڑ توں بچاوے۔ او تسیں باہر آ جاؤ، سارے نہ بھجے جاؤ ہن بھا، تسیں باہر آ جاؤ۔ او دیکھ نیانا کنی سپیڈ نال جاندا، او توں ایمبولینس آ۔ نیانا ایہہ کنی سپیڈ نال گل بات۔ میں بڑا ذلیل ہویا یار۔ توں کہندا میں ہو گیا، میں توں کہندا سیگا گیم ہے نہیں، رہن دے۔ بہت شکریہ۔ او میرے ذہن دے وچ نہیں۔ فیر آ گیا انعام اللہ۔ چل وی انعام اللہ، پا خجرا کبڈی۔ انعام اللہ نوں کیہڑا منڈا ڈک پاؤ گا ایس ویلے؟ دیکھ چونہاں جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤ گا۔ اک کنی تے ساڈے اپنے پنڈ دا شہزادہ کھلوتا حیدر شاہ، حیدر شاہ لگا انعام اللہ نوں۔ حیدر شاہ، حیدر شاہ، حیدر شاہ تے انعام اللہ، گڈی تیز، نمبر انعام اللہ دا۔ جیو انعام اللہ۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا ملک حسنین۔ چل وی ملک حسنین۔ اوئے، او نکڑ دے وچ او دید کنگ دے کڈا اج نا، او جم کردا، مینوں ایہہ منڈے دی گل پتا وا، ساڈے توں۔ او جیہڑا لگیا، جیہڑا لگیا۔ بے وارث کر ماردا ای، بے وارث کر ماردا ای۔ نمبر ہو گیا ایس ویلے ساما کنگ نوں ماریا ٹچ تے نمبر ہو گیا ملک حسنین دا۔ او توں پت کتھے سر تے چڑھیا جاندا، تہاڈے کول نمبر لے میرے کول ہیگا۔ ہیں؟ میرے کول ہیگا۔ دیکھ لے یار نیانے دے کیسے کم۔ سردار ندیم ڈوگر، تیرے پنڈ دے نیانے بہت تیز آ۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ملکاں دا پت۔ چل وی ملکا، پا خجرا کبڈی۔ اور فیر ملک نوں ملک، ملک نوں ملک، ملک نوں ملک، پر ہٹو ملک صاحب، نمبر ہو گیا ایس ویلے ملک عمر دا، نمبر ہو گیا ملک عمر دا، نمبر ہو گیا ایس ویلے ملک عمر دے کھاتے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا ملک اویس، یاراں دے یار دا ویر۔ آ گیا کبڈی پاؤن واسطے میاں احسن۔ چل وی میاں احسن، ایس ویلے میاں احسن نوں کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ چونہاں جاپھیاں دی بنی ہوئی آ سنگلی۔ اور دیکھ چار وی دے کھلوتے آ شہباز سینڈی تے ساما کنگ، چھڈو ساما کنگ وی۔ واہ۔ ڈبل ٹچ ہو گیا وا۔ انعام اللہ نوں، سردار ندیم جی، انعام اللہ نوں۔ لو جی جاپھیو، لیل پور یاراں دا یار کبڈی کلب والے احمد جٹ، لے ہو جاؤ ٹائم، سرداراں لوک انعام لا گئے بئی جیہڑا انعام اللہ نوں جپھا لاؤ گا، اوہنوں 500 روپیہ دینا۔ جیہڑے منڈے نے جپھا لاتا ویسے شاہ نواز ڈوگر، ڈوگرا، 500 روپیہ تے پھڑ لا میں کہندا اس نوں۔ انعام اللہ کاہدا پھڑنا، 500 روپیہ ہی پھڑنا پا جا کے سرداراں کول۔ مائنڈ کیہدا جی؟ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر، چل وی سوہنیا پا خجرا کبڈی۔ ایس ویلے کہندے ریڈ دے اتے آ گیا ریحان اور چونہاں جاپھیاں تے بنی ہوئی اے سنگلی۔ ایس ویلے ڈوگراں دا پت اور کیہڑا منڈا نکل کے لگ گئی، احمد جٹ۔ آئی گڈی تیز جی شہزادیا، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ لے اک ہور چڑھ گیا اوہدے اتے۔ دنیا اینی آئی اے، میں کہندا شملہ تے چڑھی پھردی اے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر علی مکھن بلوچ۔ اور بلوچ نوں 2 نمبر توں نکل کے لگا ہویا منڈا، بلوچاں دا پت تیز، پت تیز، پت۔ اور آہ ویکھ نکل کے لگا ہویا منڈا، پورا کردا کوششاں ڈک لین دیاں، پر ہٹ جا پچھے ہٹ، کہ متراں دی مچھ دا سوال آ، آ متراں دی مچھ دا سوال آ۔ کبڈی پاؤن واسطے ایس ویلے آ گیا سردار ندیم ڈوگر دا، 500 سدھا ایہنوں۔ لو 500 ہی ہو گیا، پنڈ والے ATM چوں نکلن لگا۔ آہ دیکھ 500 روپیہ۔ جے نہ لگا تے میں آپاں تینوں وی دیواں گے نا۔ لو جی سدھا 500 آ گئے۔ ATM چوں نکل آیا، ہن دیکھو کیہڑا پاسورڈ ملاؤندا اے ایس ٹائم۔ 500 روپیے دی گل ہو گئی، سردار ندیم ڈوگر نے وی جیب چ ہتھ پا لیا، کہندے دیکھو 500 سن کے منڈے ہور تیز جاندے آ۔ احمد جٹ کر خاں ذرا کمال اور ڈوگرا کر دے ذرا کچھ نہ کچھ، 250، 250 پا کر۔ آئے شاہ، شاہ کہندا میں 500 لؤں گا، 500 میں لؤں گا، آ میں 500 لؤں گا، 500 لؤں گا۔ آ جی سردار ندیم ڈوگر، آہ دیکھ انعام اللہ کہندا میں آپ لؤں گا۔ ایدھر آ انعام اللہ، آ جا، توں آپ ہی لؤں گا 500۔ توں پاسورڈ نہیں دسیا کسے نوں، ایدھر آن کے لے 500۔ مارو خاں سردار ندیم ڈوگر دے ناں دی پنڈ والے تاڑی۔ اینڈ تے جا کے نا پیسے دیندے ہوندے آ، سردار ندیم ڈوگر نے اودوں ای کڈھ کے پھڑا دتا نیلا جیہا نوٹ۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے ملک حسنین۔ چل وی ملک حسنین، پا وڈیا کبڈی۔ کہندے کہ سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے، پر نمبر ہو گیا ملک حسنین دا۔ جی ملک حسنین وی سردار ندیم ڈوگر برانڈ منڈا آ، ایہنوں وی ایہہ دو میچاں تے ہلے تک کوئی جپھا نہیں ہویا۔ جی حسنین، استاد رانا عثمان جی، تہاڈا بہت شکریہ۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر، آہ دیکھ رانا فیصل، ایہہ سردار ندیم ڈوگر پچھلے میچ دے وچ ایہہ سپاں والا، جیو سپاں والیا، جیو سپاں والیا، سپاں والیا۔ اوہ سرداراں نوں بھجیا جاندا، کہندا خرے ایتکی 500 دے دؤں گا۔ نہ نہ پت، کجھ کر کے دکھاؤنا پینا فیر۔ پچھلی وار سردار ندیم ڈوگر نے 1000 روپیہ دتا سی، ہن سدھا تیرے ول ای آ گیا، اوہنوں جان دتا، کہندا توں جا، میں سرداراں کولوں پیسے لینا جا کے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ٹائم ساڈے اپنے پنڈ ولوں اسامہ کنگ، اسامہ کنگ۔ آہ دیکھ کنگ، کنگ، کنگ۔ نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ ہاف پوائنٹ ہو گئے۔ اسامہ کنگ، اور لکھ روپے دا مینوں لگدا توں موبائل ای لیا شہزادیا۔ جی۔ جی زبیر، پوائنٹ ویرے ایس ویلے 200 آرمی لاٹھیاں والے دے پوائنٹ آ 16 اور لائل پور یاراں دا یار کبڈی کلب دے پوائنٹ آ 19۔ پنڈ والیو، تاڑی تاں مارو کھاں ذرا دربار دے ناں وی۔ جیو پنڈ والیو، اج سواد پورا لیا دتا، میں کہندا بلے بلے کرا دتی۔ ٹائم تھوڑا جیہا اوہ توں پچھے ہو گیا۔ کبڈی پاؤن واسطے ایس ویلے فیر دیکھ ذرا، بولیا ہویا دھاوا شیر تے اور دیکھ نکل کے لگ گئی ایس ویلے جٹ۔ آہ لگ گئی کلیم اللہ جٹ دا ویرا احمد جٹ پر فیصل شناور دا شاگرد۔ آہ دیکھ ذرا، او پت گرمی آ، ایویں کوئی ٹہنا نہ ٹٹ جے، ساڈے چ وجنا کسے۔ اور آہ دیکھ کر لیا منڈے نے قابو۔ ہائے او جٹا، ہائے او جٹا، پر نمبر ہو گیا جی احمد جٹ دا، نمبر ہو گیا احمد جٹ دا، نمبر ہو گیا احمد۔ نہیں، اودھر دا اشارہ کیتا، ایدھر دا وا۔ ریفری کدھر نوں دتا؟ ایدھر دا، ایدھر دا لکھ پت، ایدھر دا۔ اودھر دا اشارہ کیوں کیتا فیر؟ کہ چیتا بھل گیا سی۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے فیر ایس ویلے میاں ایسا، میاں ایسا۔ آہ دیکھ ذرا سردار ندیم ڈوگر جی، نمبر ہو گیا ملک اویس جدید دا۔ لو کبڈی پاؤن واسطے فیر ایس ویلے تیار بر تیار، چٹے رنگ دی پائی ہوئی اے نکر تے میاں سفر بندے کے چٹی چادر لاہ سٹ کڑیے، تاں پین فقیراں آلی لوئی۔ چٹی چادر نوں داغ لگے سی، پر لوئی نوں داغ نہ کوئی۔ تاں لے چل بلیا تخت ہزارے۔ آ لگ گئی یاراں دا یار، یاراں دا یار ہے۔ آیا ملک اویس میاں سدا ویر، استاد زمان دا شیر۔ آ ٹھکا ماریا ٹلی وانگ کھڑکنے۔ آ جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، اسیں کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ آیا یار مارو جناب اک واری تاڑی ذرا، 500 روپیہ، 500 روپیہ لے سکدا استاداں نوں۔ دیکھ متھے ٹیکدا، نمبر ہو گیا اویس دا، ملک اویس دا۔ جیو ملک اویس یاراں دا یارا، اور 500 روپیہ سردار ندیم ڈوگر ہال۔ اور آہ دیکھ نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا پت۔ اور ایدھر دیکھ فیر کبڈی پاؤن واسطے تیار بر تیار ملک عمر عباس۔ چل وی اودھروں بھرا نوں وی لاؤ، بھا ہوراں نوں وی لاؤ نا۔ جیو شہزادیو، ایہہ ملک اویس نا بڑی دنیا پیار کردی اے، ایہدے جپھے تے سارے پیسے دین لگ پیندے آ۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے منڈا دیکھ ایس ویلے، فیر بولیا ہویا دھاوا ملکاں دا پت۔ چل وی ملک سرفراز امان دیا پتا، پا کبڈی، نواز باجے دا منڈا شاگرد آ۔ اور چونہہ جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے ٹک پاؤگا؟ حیدر شاہ، اک کنی توں لگ گئی حیدر شاہ، حیدر شاہ، حیدر شاہ۔ آہ دیکھ حیدر شاہ تے ملک اعوان، نمبر ہو گیا ایس ویلے ملک عمر اعوان دا۔ پنڈ والیو، نمبر حیدر شاہ دا۔ کیہڑے پاسے ساہی دا؟ فیر اوہنوں کاہلے اشارے کرائی جانا مولوی صاحب؟ کیہدا وا جی؟ ایہہ دسو۔ جاپھی دا لے۔ جاپھی دا جی۔ لو پنڈ والیو، اک واری اس منڈے دے ناں دی تاڑی مارو۔ دوسرا میچ کھیڈن ڈیا، ہلے تک اس منڈے نوں کوئی جپھا، سردار ندیم ڈوگر جی، آہ پت نوں ہلے تک کوئی جپھا نہیں ہویا۔ ایہہ سردار ندیم ڈوگر جی، جے منڈا لے کے آ گیا نا تے ایہدا نام بڑا اے۔ ہائے، منڈا کہندا نام لینا ہن کتھے۔ جیو سردارا، منڈے نوں ہلے تک کوئی جپھا نہیں ہویا۔ اور نمبر ہو گیا ملک حسنین دا، نمبر ہو گیا ملک حسنین دے کھاتے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے منڈا، آہ بولیا ہویا دھاوا، چونہہ جاپھیاں چوں نکل کے لگ گئی۔ آہ ویکھ 500، 1000 روپیہ نیا سردارا ایہدے کول واپس لے لینا آپاں پچھلا وی۔ مینوں لگدا لینا ای پینا۔ اور کبڈی پاؤن واسطے فیر آ گیا علی مکھن۔ چل وی علی مکھن، پا خاں ذرا کبڈی۔ علی مکھن نے بولیا دھاوا اور چونہاں جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے ڈھک پاؤ گا؟ چار جاپھی کھلوتے ہوئے شہباز سینڈی اور آہدے کنی دا منڈے نے قینچی مارن دی کیتی اے کوشش، پر نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اور کبڈی پاؤن واسطے فیر آ گیا، دیکھ ذرا ایس ایم جی مجاہد۔ مجاہد، ریفری توں میں کہندا اک واری نہیں رولا پا مجاہد، من کے تینوں اک واری نہیں رولا پا۔ اور آ گیا فیر کبڈی پاؤن واسطے اور کیہڑا منڈا نکل کے لگ گیا؟ پوائنٹ ریڈر دا، پوائنٹ ریڈر دا، جی ایم جٹ، نمبر ہو گیا ریڈر دا۔ دفع ہو وچ۔ جی زبیر، اور کبڈی پاؤن واسطے فیر آ گیا منڈا دیکھ، اور اسامہ کنگ۔ آیو کنگ، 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 کنگ۔ آیا منڈا اسامہ کنگ۔ جی اسامہ کنگ، راجو پہلوان دا ویر۔ پر نا، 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 ایہہ منڈا ہیگا ٹک ٹاکر آ، پر نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ اسامہ کنگ، آ کتے جپھا لا جاندا نا، تیرا وائرل بڑا ہونا سی، مینوں پتا۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر جٹاں دا شہزادہ پت، اور فیر جٹاں دا منڈا نکل کے لگ گیا ایس ویلے احمد جٹ۔ ہائے جی، اوہ گڈی تیز اے یار، اس منڈے دے ناں دی مارو خاں پنڈ والے تاڑی۔ اس منڈے نوں ہلے تک کوئی جپھا نہیں ہویا۔ لو آ گیا کبڈی پاؤن واسطے ملک اویس دا ویر، آ گیا کبڈی پاؤن واسطے میاں احسن، گوجرے دی دھرتی توں آیا ہویا منڈا۔ اور چونہاں جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤ گا؟ شہباز سینڈی کہندا میں ڈک پاؤں گا، پر کہندا ہٹ پچھے ہٹ۔ او متراں دی مچھ دا سوال آ، او وڈے بھائی دی مچھ دا سوال آ۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ویلے دیکھ ذرا ملک عمر اعوان۔ آ دیکھ ملک عمر اعوان نوں لگ گئی حیدر شاہ، حیدر شاہ، حیدر شاہ تے ملک عمر اعوان، ملک عمر اعوان تے حیدر شاہ، سیتو شاہ دا ویر نکا۔ نمبر ہو گیا حیدر شاہ دا۔ حیدر شاہ دی لو جیہڑا 500 روپیہ سردار ندیم ڈوگر ہوراں ولوں۔ ایہہ سردار ندیم ڈوگر ہوراں شہزادہ پنڈ والے آباد مرد مجاہد آ وا، جیہڑا ہر بندے نوں انعام دے رہیا۔ مارو خاں اک واری سردار ندیم ڈوگر دے ناں دی تاڑی۔ اوہ پچھوں وی لو بھا، پچھے وی انعام دے گیا، اگے وی۔ اور ایدھر وی ویکھ شریکا پار پٹ گیا منڈا، کہندا جے اوہناں دی بندوق ہیکاں پاڑدی آ مٹھیے، تے ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ جیو سینڈی، نمبر شہباز سینڈی دا۔ ایدھر سینڈی وی پورا شریکا پٹ گیا، سینڈی وی پورا شریکا پٹ گیا۔ اسامہ کنگ، جپھا لایا تیرا سردار ندیم ڈوگر ولوں، میں پیکج لوا دینا ٹک ٹاک دا، جا کے یاد کروں گا۔ اور کبڈی دے وارے اتے آ گیا فیر ایس ویلے، چل وی سوہنیا نکل کے لگ گئی ایس ایم۔ سپا والیا، جے تاں جپھا لایا تے تینوں انعام دینا، جے نہ لایا تے پچھلا 1000 روپیہ وی آپاں ڈوگر جی لے لینا۔ ہائے ہائے، دیکھیں استاد دی لت نہ پھڑ لئی کتے۔ آ جا، آ جا بھرا، اگے نوں آ جا، ایتھوں اترے ہونا آ سوبا گراؤنڈ تے۔ اور آ گیا فیر کبڈی پاؤن واسطے منڈا دیکھ ایس ایم۔ آہ دیکھ جیہڑا کنی توں نکل کے لگا ہویا، پر نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ لو کبڈی پاؤن واسطے فیر ایس ویلے آ گیا۔ کنے گھنٹے دا میچ رہ گیا؟ استاد زمان، اللہ تینوں سلامت رکھے۔ میں کہندا وی استاد زمان نے وی اس علاقے دا پورا ناں چمکایا اور سردار ندیم ڈوگر نال پکی یاری آ۔ اور آ لگ گئی فیر یاراں دا یار، پر نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ پنڈ آلیو، بس ٹھیک آ، ٹھیک آ۔ بعد چ مڑ کے جی ٹکورا کرنی۔ جی اچھا، کوئی گل نہیں بولتے۔ اللہ پنڈ والیا، انعام لینا دینا مقدر دا ہوندا یار۔ اک واری اس منڈے دے ناں دی تاڑی مارو، انعام کوئی وی نہ دیو، تاڑی مارو اک واری۔ نمبر ملک حسنین دا، ہلے تک کوئی جپھا نہیں ہویا، ہلے تک کوئی۔ سردار جی، ایدھر آ ذرا حسنین، ایدھر آ۔ سردار ندیم ڈوگر کہندا جے نہیں کوئی دیندا تے میں ضرور دیواں گا۔ آ جا ساڈے سردار ول۔ لو آ گئی اے ٹی ایم توں سدھا 1000، 1000 آ بھا وی لے یار، آہ ساڈے چاچے نوں وی لے، ہر بندے نوں ایہہ وی انعام دے رہیا جی۔ آ گیا اے ٹی ایم توں سدھا 1000 روپیہ۔ چل وی 1000 روپیے دی گل ہو گئی اے سردار ندیم ڈوگر ولوں۔ 1000، 1000، 1000، 1000 نوں کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ اوہ لگ گئی حیدر شاہ، کہندا 1000۔ ایہہ پہلاں 500 روپیہ، ہن 1000 کردا 1500 کہ نہیں؟ دیکھ بندا کی آ، بندا کی آ۔ 1000 آئے او نام اللہ، نام اللہ کہندا 1000 وچ تے 300 لایا ہوندا، میں نہیں سی کھڑ ہونا۔ جیو نام اللہ دے ناں دی مارو خاں پنڈ والے تاڑی۔ اور کبڈی پاؤن واسطے علی مکھن۔ ہائے، نمبر ہو گیا ریڈر۔ اوہ پہلے ٹچ ہو گیا۔ ندیم، چرندیم۔ اک منٹ دا گلا لے گئے۔ مسلسل 5 منٹاں دی کمنٹری۔ ہیلو، کریے رل مل کے اوہنوں کہہ۔ یار، اوکے، نمبر دے تا نا پہلا تاں۔ بجلی بند ہو گئی۔ بجلی بند ہو گئی آ۔ لائٹ بند ہو گئی۔ اذان the time ہے۔ بند کرو میچ۔ شاباش، شاباش، شاباش۔ چلو جی۔ شاباش، شاباش پتر، بہت سوہنا۔ دھکے دے، دھکے دے، دھکے دے۔ نہیں کھلونا، دھکے دے۔ مڑ جا، وزن دے اتے۔ او کھڑ جا۔ شاباش، شاباش۔ گھم کے وزن دے۔ ایہہ اینی گل۔ توں اٹھ کے کھڑا ہو جا، چک دے۔ علی شہر شاہ کبڈی کلب، چھوٹا میچ ہے سیدو شاہ جی۔ حیدر شاہ نوں مارنا۔ لو جی، مارو کھاں تاڑی، حیدر شاہ واسطے مارو تاڑی ذرا، حیدر شاہ۔ ایہہ جیہڑا ساڈا پہلا میچ ہویا، اوہدی جیتو ٹیم، اور بہت شکریہ جی ساڈی انتظامیہ کمیٹی، نواب جٹ صاحب اور صاحبہ جٹ جی، بوٹا جٹ جی، ساڈی انتظامیہ ہے، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ سالانہ عرس مبارک جناب بابا نور شاہ ولی سرکار رحمت اللہ علیہ۔ آ جاؤ جی، آ جاؤ مرشد جی، آ جاؤ ذرا۔ اور سیدو شاہ جی، تسیں وی آؤ ذرا۔ حیدر شاہ، مارو یار، حیدر شاہ دے ناں دی۔ جیہڑا جیہڑا بندہ سیداں نوں پیار کردا، میں اوہناں دی قسم لگے، اوہ مارے تاڑی ہن بندہ ذرا۔ ایہہ آ ساڈا حیدر شاہ، علی شہر شاہ کبڈی کلب دا ایہہ کپتان آ ساڈے سیدو شاہ۔ مارو کھاں تاڑی پنڈ والے اک واری ساڈے ایہہ بزرگاں دے ناں دی۔ بابا بوٹا جی، بہت شکریہ۔ سردار ندیم ڈوگر جی، تسیں وڈے مان کیتے آ۔ سردار ندیم ڈوگر ولوں 1000 روپیہ ساڈے واسطے آ۔ اور ایہہ 209 دا، اور 209 دے ناں دی مارو کھاں۔ منڈا یقین منو سینٹی چ نہیں، بلے بلے کرا گیا۔ علی رضا دے ناں دی تاڑی مارو ذرا۔ جی علی رضا۔ اج استاداں کولوں، بزرگاں کولوں لو کھاں ذرا کافی۔ ایدھر تصویراں وی کھچا لو، چس کبڈی تے اور گولڈ کبڈی 229 تے پوری دنیا دیکھ رہی آ۔ ایہہ ساڈے شہزادیاں نوں اج 208 دی دھرتی تے سجیا میلہ۔ اور اگلی گل بات شاہنواز اور لے وی پنڈ آلیو، اج دے ساڈے اپنے پنڈ دا پت بن کے کھیڈیا۔ ایہہ ساڈے سرداراں ہوناں ولوں انعام وی گئے۔ منڈے نے دو میچ کھیڈے آ، اس منڈے نوں کوئی جپھا نہیں ہویا۔ اک واری تاڑی مارنی اس منڈے دا، جیہدا میں ناں لین لگا، 911 آؤگا۔ سپیڈ دا ناں آ سیدو شاہ، شاگرد دا ناں آ جیہڑا میدان دے وچ گوگلا دے وچ اک جپھا وی نہیں ہویا۔ ہاں، ایہہ برانڈ منڈا، اللہ سلامت رکھے۔ اور ہن بحث جاپھی دی جے گل کیتی جاوے، ایہہ منڈے نے میں کہندا تال دے جپھے لائے آ۔ اللہ ایہناں منڈے نوں سلامت رکھے۔ ایہہ ساڈا کلیم اللہ جٹ اے، اوہدا نکا ویر آ۔ سردار ندیم ڈوگر ہوناں ولوں 500-500 روپیہ ہر جپھے دا ملدا رہیا۔ زوردار تاڑیاں دے وچ تہاڈا آؤگا 205 وزیر والا، پروفیسر شناور دا شاگرد، ناں آ منڈے دا احمد جٹ۔ جی احمد جٹ، چاچے بوٹے جٹ کولوں اور سردار ندیم ڈوگر ہوناں ولوں ایہہ ٹرافی لین گے۔ ایہہ ساڈے شہزادے نوں، سانوں نہ لبیڑ دئیں۔ پرے جا کے۔ 1000 روپیہ۔ جیو چاچا سبیا، سبا جٹ ولوں 1000 روپیہ۔ مارو کھاں چاچے سبے دے ناں دی تاڑی مارو کھاں۔ ایہہ چاچا سبا اودوں دا میں کہندا نام۔ ایہہ چاچا سبا جی، جیو چاچا سبیا، ہر میں کہندا منڈے نوں انعام دتے، چاچا سبا جٹ، چاچا بوٹا جٹ، نواب جٹ۔ اک واری انتظامیہ دے ناں دی مارو پنڈ والے تاڑی اک واری جی۔ بہت شکریہ سبا جٹ جی۔ اور لے جی ہن گل ہون لگی آ منڈے دی، بیسٹ ریڈر ہویا، پچھلے میچ دے وچ وی ایہہ منڈا بیسٹ ہویا اور ہن وی بیسٹ ہویا۔ ایہہ گورنمنٹ ڈگری کالج گوجرے توں منڈا کھیڈدا آ۔ ایہہ ساڈا سبا جٹ جی منڈا برانڈ آ، گوجرے دی دھرتی توں بڑی دوروں آیا ہویا۔ ایہہ ملک اویس یاراں دے یار دا ویر، مارو کھاں تاڑی میاں احسن دے ناں دی۔ جیو میاں احسن۔ تبا جٹ جی، منڈا بہت دوروں آیا۔ ایہہ ساڈے سردار ندیم ڈوگر ہوناں نوں اس منڈے دا مان سنمان وی ہویا۔ اور آ جا، آ جا، احسن، میاں احسن۔ اور اوہ جیہڑا میاں احسن دے ناں دی تاڑی، اودوں دا بوٹا جٹ جی، اس منڈے نوں کوئی جپھا نہیں پیا۔ کوئی نقدی پرائز وی دینا چاہوے تاں کوئی پابندی نہیں ہے۔ بوٹا جٹ کہندا میں دؤں گا نقدی پرائز۔ ایہہ بوٹے جٹ ہوناں لو 1000 روپیہ۔ مارو خیر تاڑی بوٹا جٹ دی، بہت شکریہ تبا جٹ جی۔ ایدھروں بھراواں لو۔ ابو ہریرا، ابو ہریرا بھرا لو وی 500 روپیہ۔ مارو خاں ابو ہریرا دے نال۔ ایہہ چاچے بوٹے جٹ دا کہندے پوت سی۔ لو جی، چاچے بوٹے جٹ دا پوتا آؤگا۔ سیکو جٹ جی، سیکو دے ناں دی مارو تاڑی۔ سیکو بہت ودھیا چاچا بوٹیا۔ ایہدے گھر دا ہی بندہ میں کہندا۔ کوئی نہیں، ناں وی دو تے خیر۔ چاچا گھر جا کے دے دے۔ مارو خاں ذرا سیکو دے ناں دی تاڑی جی، چاچا بوٹیا۔ جیہڑا پوتا کہندا جدوں پتر گوڈیاں پاؤندے تے گٹھ گٹھ چوڑے ہون، ویر ہکاں چوڑیاں کردے۔ اور اج دی میری اس سالانہ عرس مبارک بابا نور شاہ ولی سرکار رحمت اللہ علیہ دے اج دی ایہہ چوکھڑ پنڈ اس منڈے دا، 624 ہری پورہ منڈی بجانے دے بالکل نیڑے۔ اس ویلے 200 are be لاٹھیاں والے دے وچ آن وسیا۔ ایہہ ساڈا برانڈ بھرا، اللہ اس منڈے نوں سلامت رکھے، ایہہ وی ساڈا ویر آ۔ اور ہن گل ہون لگی آ، کہندے وی چیمپیئن شپ جیہڑی بنی ٹیم ساڈے اپنے پنڈ دے شہزادے، بہت شکریہ چاچا بوٹا، ساڈا بوٹا جٹ صاحب، سبھا جٹ جی، نواب جٹ ساڈے قابل احترام آ۔ اللہ ایہناں ویراں نوں سلامت رکھے۔ سردار ندیم ڈوگر جی، بہت شکریہ، ساڈے واسطے مان بھیجیا۔ اور میں وی ہن گل ہون لگی آ جیتو دی، اج دی جیہڑی چیمپیئن شپ ٹیم بنی آ، پنڈ والے زوردار تاڑی مارنی آ۔ لائلپور یاراں دا یار کبڈی کلب آؤگا، ملک اویس یاراں دا یار۔ مارو خاں تاڑی ملک اویس واسطے۔ ایہہ بڑے زمان ہوناں سی تے توں وی سلام لے لے، پیسے نہیں لے جی۔ استاد زمان دے شاگرد آ، استاد زمان کہندا مینوں گھروں لے کے گیا سی کبڈی واسطے۔ استاد زمان جی کہندا کہ گرو جنہاں دے ٹپنے تے چیلے جان سڑپ۔ مارو خاں اک واری نا تاڑی اس ویلے ملک اویس دے نام دی۔ جی استادا، اللہ تہانوں سلامت رکھے۔ چاچا بوٹا جان جی، تہاڈا بہت شکریہ۔ السلام علیکم جی ساریاں نوں۔ سارے بھراواں نے رل کے ساڈے نال بڑا اچھا کم کیتا، خاص کر سردار ندیم ڈوگر صاحب، علاقہ معززین تے جیہڑے مہمان ٹیماں نیں ساڈیاں، اسی دل دی اتھاہ گہرائیاں نال اوہناں نوں مبارکباد پیش کرنے آں کامیاب کرن دے تے اوہناں دا شکریہ وی ادا کرنے آں۔ سردار ندیم ڈوگر ولوں اسی امید کرنے آں انشاءاللہ کہ ایہہ آئندہ وی ساڈے نال اس طرح دا تعاون جاری رکھن گے تے اس سید نور